یار اے سننا ذرا ایویں نہ سمجھنا کہ جناب یہ ساڈے واسطے ہی کلا حکم ہے، نہیں، یتیماں دے نال پیار کرنا صحابہ دی سنت ہے، یتیماں دے نال پیار کرنا میرے پیغمبر میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت ہے۔ سننا دلیل ذرا، اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر نے فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ۔ اس آیت تو بعد، اس مقام تو بعد ہر صحابی یتیمہ دے نال پیار کرنا شروع کر دیتا ہے، نال ہر صحابی نے یتیمہ دے نال محبت کرنیاں شروع کر دیتیاں نے۔ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کنا یتیمہ دے نال پیار کر دینے، کتنیاں محبتاں کر دینے، یتیم اگے اگے ہویا کر دے، سیدنا عبداللہ بن عمر پیچھے پیچھے ہویا کر دے، آوازاں دین دے آؤ یتیموں میں توانوں کپڑے لے کے دواں، آؤ یتیموں میں کھانا توانوں کھلاواں، آؤ بچیوں میں توانوں پانی پلاواں، آؤ بچیوں میں تواڈا پسینہ صاف کراں، آؤ بچیوں میں تواڈے کپڑے صاف کراں۔ اللہ اکبر اللہ، حضرات ایت میرے پیغمبر دے صحابی دا واقعہ ہے نا، آؤ میں اپنے پیغمبر دی بات کراں، او پیغمبر جڑا پوری کائنات تو اعلیٰ، او پیغمبر جڑا پوری کائنات دا سردار، او پیغمبر جس پیغمبر دے سر تے اللہ نے ختم نبوت دا تاج سجا دیتا ہے نا، اللہ اکبر، اے جو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم عید الفطر دا دینے نا، اے جو میرے پاک پیغمبر زیب تن لباس، اے جو میرے پاک پیغمبر نے غسل فرمایا ہے، مسواک فرمائیے نا، جناب اچھا لباس پہنے ہیں نا، میرے پیغمبر اے جو چل دیاں چلان دیاں عید گاہ دی طرف آندے پہنے، پنڈوریاں دے عباسیہ توجہ کرنا ذرا، یتیمہ تے ظلم کرن والیا، یتیمہ نو برا بلا کہن والیا، اے واقعہ سننا، اے فرمان سننا، اے میرے پیغمبر دی سنت سننا ذرا، اللہ اکبر، اے جو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اے جو میرے پاک پیغمبر گلی دی اندروں گزر دے پینے، ایک بچہ چھوٹا جا بچہ نا روندہ میرے پیغمبر نو نظر آیا ہے نا، آنسو بگاندہ نظر آیا ہے نا، آج میرے ویر تیرے لاگے جتنے مرضی بچے روندے رہن کدی تو خیال نہیں کیتا، کدی پوچھیا نہیں، اے جو میرے پاک پیغمبر علیہ السلام اس بچے دے قریب گئے نے، میرے پاک پیغمبر نے فرمایا او بچیا کیوں روندہ پیائے نا، او بچیا کیوں آنسو بگاندہ پیائے نا، اللہ اکبر اللہ، اے بچہ کہندہ میرے پاک پیغمبر فرما دینے آج کوئی رون دا دینے، آج تے خوشیاں منان دا دینے، آج جناب تو کپڑے کیوں نوے نہیں پائے، چہرہ کیوں نہیں دوتا، اینجے جناب اچھا لباس کیوں نہیں پہنیا، بچہ رو کے ہچکیاں بلند ہو گئیاں نے، رو کے آندے اللہ دے نبی جی جدا بابا دنیا کے نہ گئے وہ کپڑے کنج نویں پا سکتا ہے، اللہ دے نبی جی جدی ماں دنیا کے نہ گئے سونیا اور روئے ناتے کی کرے، اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر ہیں جو اکھاں دی اندروں میرے پاک پیغمبر دی آنسو آگے نے، بچہ کہندہ سونیا جنہ دے ماپے زندہ لگون اونا واسطے عیداں رہ نہیں جایا کر دیا، میرے ویر عیدان والی نا اونا لوگاں تے نوجواناں نو پوچھو نا جنہ دے ماپے دنیا تے زندہ نہیں، یا جنہ دے ماپے دنیا تو چلے گئے نے، یا جنہ دے والدین ناراض نے، اونا دے دلاں تے کی بیت دیے نا، ہیں جو بچہ رو کے آندے اللہ دے نبی جی میں عیداں کنج
مناوا سونیا مینوں عید تے عید لگدی نہیں اللہ دے نبی جی انج لگدا ہے جس طرح میرا جگ سب کچھ لٹیا گیا ہے نا سونیا مینوں تے انج لگدا ہے نا دنیا میری سنی ہو گئی ہے نا میرے نبی یارو قطار آنسو بگاندے نے میرے نبی نے انج سینے دے نال لگایا ہے نا سینے دے نال لگان تو بعد میرے پاک پیغمبر انج اپنے گھر دے اندر لے کے آئے نے اللہ دے پاک پیغمبر نے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اپنی زوجہ نو حکم دیتا ہے فرمایا عائشہ گل لنجے نا اے بچے نو نہ لاؤ نا اے بچے نو کپڑے نویں پہناؤ نا اے جو اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے اے جو نہلایا اینا کپڑے پہنا دیتے نے اے جو میرے پاک پیغمبر اپنے گھر دی اندر کھڑے نے میرے پیغمبر فرما دینے اوے بچیا گل سن لے آج تو بعد اپنے آپ نو یتیم نہیں کہنا کیونکہ میں یتیمی دی عالم اندروں گزری آئے نا کیونکہ میں نو پتہ ہے نا یتیمہ دا درد کی ہویا کر دے نا میں نو پتہ ہے یتیمہ دی آنسو کی ہویا کر دینے بچیا میں محمد تیرا باپا عائشہ تیری ماں ہے اللہ اکبر اے میرے نبی دا پیار یتیمہ دینال اے میری نبی دیاں محبتاں یتیمہ دینال آج تیرا پیار کنج دے اپنے ضمیر کے نظر میرا ویر دوڑا نظر اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انج اپنے کندھیاں تے بٹھایا نا سبحان اللہ قربان جاواں اپنے پیغمبر دی عظمتوں یتیم نو کندھیاں تے بٹھا لیا ہے نا اج یتیم نو تھپڑ مارنا ہے نا اج یتیم تے نفرت کرنا ہے نا میرے پاک پیغمبر اج جناب عیدگاہ دے ول جا رہے نے میرے پاک پیغمبر نو صحابہ نے ویکھیا ہے نا ویکھ کر کے میرے پاک پیغمبر دے کول آئے نے عرض کیتیاں سونیا حسنین تے کریمین اے نہیں حسن و حسین تے نہیں انہاں کندیاں دے تے حسن بیٹھیا کردا سی حسین بیٹھیا کردا سی اللہ دے نبی جی اے بچہ کون ہے نا میرے پاک پیغمبر فرمانے نے میرے صحابہ کرام اے بچہ یتیم ہے اے دا باپ بھی فوت ہو گیا ہے نا اے دی ماں بھی فوت ہو گئی ہے نا مینوں پتہ ہے یتیمہ دے آنسو کی ہوندے نے مینوں پتہ ہے یتیمہ دا درد کی ہوندا ہے نا یتیمہ دے آنسو کی ہوندے نے اے میرے پاک پیغمبر نے فرمایا میرے صحابہ کرام یتیمہ دی کفالت کریا کرو یتیمہ دے نال پیار کریا کرو یتیمہ دے نال محبت کریا کرو میرے پاک پیغمبر اگلے جملے اگلے الفاظ میرے نبی نے فرمایا جیڑا بندہ دنیا تے یتیم دے نال پیار کردے نا اللہ عرشاں تے راضی ہو جاندے نا یتیم نال پیار کرنا حصول جنت بھی ہے دخول جنت بھی ہے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وبکرۃ واصیلہ میرے بھائی یتیم دے نال نفرت نہ کریا کر یتیم برا نہیں اگر یتیم برا ہوندا تے میرے پاک پیغمبر یتیم میرے پاک پیغمبر یتیم نہ ہوندے اگر یتیم برا ہوندا میرے پاک پیغمبر یتیم نال پیار نہ کر دے آج ویک تو اپنے پنڈ اندر یتیمہ نال کتنیاں نفرتہ کرنا ہے یتیمہ تو کتنی جناب ظلم کرنا ہے ستم کرنا ہے میرے ویر یتیم نال پیار کر اگر جنت چاہیے اگر یتیم نال نفرت کریں گا تیریاں نمازاں روزہ حج زکات ضائع ہو جائے گا کیوں اللہ فرمان گے میں اپنے پیغمبر نو حکم دیتا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ یتیم نو ڈانٹنا نہیں یتیم تے ظلم نہیں کرنا تو یتیم تے ظلم کر کے آئے تیری نمازاں دی ضرورت
تیری نمازاں دی ضرورت نہیں، نماز دے نال نال میرا ویر یتیم نال پیار کرنا بھی سکھ، اپنے دل اندر یتیم دا درد پیدا کر، یتیم دے آنسو پیدا کر، یتیم دے حقوق پیدا کر، میرے ویر کلی عبادت کام آ سکدی۔ اللہ اکبر۔